مہربانی۔ سلامت رہو۔ استاد لطیف صاحب۔ میں رہت النجم وسا گئے نوں۔ میری عقیدت۔ میں رہت النجم وسا گئے نوں، سنج دیس دی کر گیا کیوں اکھ آں۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ میں رہت النجم وسا گئے نوں، سنج دیس دی کر گیا کیوں اکھ آں۔ جئیں روڑ وی ہیرے کر چھوڑے، اوہنوں ریت دی بھر گیا کیوں اکھ آں۔ واہ، واہ۔ مہربانی۔ میں رہت النجم وسا۔ واہ، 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 واہ۔ میں رہت النجم وسا گئے نوں، سنج دیس دی کر گیا کیوں اکھ آں۔ جئیں روڑ وی ہیرے کر چھوڑے، اوہنوں ریت دی بھر گیا کیوں اکھ آں۔ بھائی مختار، ولیاں دا وارث موت کولوں انجے جھٹ اچ ہر گیا کیوں اکھ آں۔ بلھا نانک وارث باہو نہیں موئے، میں تائب نوں مر گیا کیوں اکھ آں۔ بھائی واہ۔ مہربانی، مہربانی۔ واہ، واہ۔ استاداں دے حکم تے دوبارہ شعر۔ میں رہت النجم وسا گئے نوں، بھائی الطاف، بھائی اکبر راز صاحب، میں رہت النجم وسا گئے نوں، سنج دیس دی کر گیا کیوں اکھ آں۔ جئیں روڑ وی ہیرے کر چھوڑے، اوہنوں ریت دی بھر گیا کیوں اکھ آں۔ ولیاں دا وارث موت کولوں انجے جھٹ اچ ہر گیا کیوں اکھ آں۔ بھائی اخلاق، ولیاں دا وارث موت کولوں انجے جھٹ اچ ہر گیا کیوں اکھ آں۔ بلھا نانک وارث باہو نہیں موئے، میں تائب نوں مر گیا کیوں آکھ آں۔ مثالی شعر، بھائی واہ۔ مہربانی، مہربانی ارشد بھائی۔ مہربانی استاد جی، نوازش۔ مہربانی بزرگو۔ شروع کرنا تول ترکڑی۔ پورے کرنے ہن تول ترکڑی دے، استاد لطیف صاحب۔ واہ۔ پورے کرنے ہن تول ترکڑی دے، روحاں جدن اکٹھیاں ہوئیاں۔ واہ۔ مڑ جیون منگنا اے رب کولوں، ہک وار ترٹھیاں ہوئیاں۔ واہ۔ مہربانی سائیں، مہربانی۔ نظم بھائی، واہ واہ۔ پورے کرنے ہن تول ترکڑی دے، روحاں جدن اکٹھیاں ہوئیاں۔ مڑ جیون منگنا اے رب کولوں، ہک وار ترٹھیاں ہوئیاں۔ مل پوسی نجم دے عملاں دا، ہبدوں جد بٹھیاں ہوئیاں۔ اداں سوچ سچیسی زندگی دی، لمباں کیوں نہ مٹھیاں ہوئیاں۔ واہ، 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 واہ۔ مہربانی سائیں۔ گوگھ وسدیاں بھینیاں اجڑ گئیاں۔ بھائی سیم دا حکم۔ بھائی ارشد، بھائی کالو۔ گوگھ وسدیاں بھینیاں اجڑ گئیاں، دوویں بخت عظیم دے بجھ گئے۔ گئے وسر ککارے پکھواں نوں، راہ ہور کدوں دے سجھ گئے۔ احمد شاہ۔ واہ، واہ، واہ۔ ودے لالچ نجم بھراواں دے، نویں اندر گھتیندے لجھ گئے۔ ڈب جم گئی پیو دے ویہڑے اچ، جمے ترکہ ونڈن تے رجھ گئے۔ واہ، واہ۔ واہ، واہ۔ بھائی سکندر صاحب، بھائی ٹی کے خان دا حکم، مرشد ہوراں دی فرمائش تے سب توں پہلے پوری ہونی چاہیدی اے۔ پل اتے کیا دیندے نیں؟ نہیں تو تیری خیر نہیں۔ گل سچی کیتی جی۔ کون آہدا اے پتھر پگھردے نہیں؟ استاد لطیف صاحب، نوازش فرمایا، شعر تے توجہ رکھیا۔ کون آہدا اے پتھر پگھردے نہیں، کدی ویکھ سنوردیاں لوہے نوں۔ بھائی اکبر، کون آہدا اے پتھر پگھردے نہیں، کدی ویکھ سنوردیاں لوہے نوں۔ ہاں نال رلایا اے لج پاروں سرکار دے بردیاں لوہے نوں۔ پریشانی لازمی ہوئی ہوسی تلیاں تے ٹھردیاں لوہے نوں۔ حالی نجم توں آہنا ایں نہیں تکیا پانی تے تردیاں لوہے نوں۔ نجم بھائی، کھڈاونے، کھڈاونے۔ نہیں، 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 بھائی، کتنے شعر سنا۔ دو شعر۔ میرا دل اے عشق دے قلزم وچ۔ بھائی الطاف صاحب، بھائی عمران، شبر بلوچ صاحب بیٹھے ہو؟ میرا دل اے عشق دے قلزم وچ، ہو یکدم غوطہ زن ویکھاں۔ کی چس اے نجم ویراگاں دی، ہک سکدے دل دی من ویکھاں۔ میرے لیکھ وصال دے جھٹ پل ہن، یا ہجر سڑیندا اے تن ویکھاں۔ کیویں قیس توں مجنوں بنیا ہا، ایہہ وی ہک امزوطہ بن ویکھاں۔ بھائی نجم، بڑا امزوطہ ہے بھائی، واہ، واہ، واہ۔ بھائی، واہ، واہ۔ مشاعرہ میرا پورا ہو گیا۔ مجنوں بنیا، واہ، واہ۔ واہ، واہ۔ میرا دل اے عشق دے قلزم وچ، میرا دل اے عشق دے قلزم وچ، ٹھیک ہے خان، ہو یکدم غوطہ زن ویکھاں۔ کی چس اے نجم ویراگاں دی، ہک سکدے دل دی من ویکھاں۔ میرے لیکھ وصال دے جھٹ پل ہن، یا ہجر سڑیندا اے تن ویکھاں۔ کیویں قیس توں مجنوں بنیا ہا، ایہہ وی ہک امزوطہ بن ویکھاں۔ کھڈاونے بھائی جان دو چار۔ بھائی عامر ملکانہ صاحب دا حکم تے یاسر عمران عاطف صاحب دی نذر شعر۔ بودیاں دا ویلا تے بناونے کھڈاونے۔ بودیاں دا ویلا۔ بودیاں دا ویلا۔ بودیاں دا ویلا۔ واہ، واہ۔ بودیاں دا ویلا تے بناونے کھڈاونے، یاد ہے نہیں رل کے سجاونے کھڈاونے۔ واہ، واہ۔ مہربانی۔ مٹیاں دا لوونا تے پانیاں دا جٹنا، کسیاں بنا کے تراونے کھڈاونے۔ واہ، واہ، واہ۔ اساں دوواں پالیاں دے ٹھار توں نہ ڈرنا، پوہ دیاں دھپاں تے سکاونے کھڈاونے۔ واہ، واہ۔ نکے نکے ہتھاں دیاں تلیاں کھلار کے، استاد لطیف صاحب، نکے نکے ہتھاں دیاں تلیاں کھلار کے، پتراں دے وانگوں اساں چاونے کھڈاونے۔ واہ، واہ، واہ۔ مہربانی ٹکا خان۔ گھر نسے وڑدے ٹنڈانیاں دے شوق توں۔ گھر نسے وڑدے ٹنڈانیاں دے شوق توں، اساں تاڑی مار کے اڈاونے کھڈاونے۔ واہ، واہ۔ تینوں چنا دولتاں وڈیرا چا بنایا ہے۔ ارباب، تینوں چنا دولتاں وڈیرا چا بنایا ہے۔ اساں تینوں یاد نہیں دیواونے کھڈاونے۔ نکا نکا مینہ میریاں اکھیاں چوں وسدا ہے۔ واہ، واہ، واہ۔ نکا نکا مینہ میریاں اکھیاں چوں وسدا ہے۔ بھائی برخوردار، نکا نکا مینہ میریاں اکھیاں چوں وسدا ہے، جیویں جیویں یاداں اچ آونے کھڈاونے۔ واہ، واہ۔ مٹیاں دا تھپنا تے اٹھاں دا بناونا۔ مہربانی ملکانہ۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ مٹیاں دا تھپنا تے اٹھاں دا بناونا، اٹھاں دیاں کنڈاں تے لداونے کھڈاونے۔ واہ، واہ۔ میریاں جے اکھیں اچ ہنجو تسی ویکھو تاں، میریاں جے اکھیں اچ ہنجو تسی ویکھو تاں، بھائی سلیم عارف سپرا صاحب، میریاں جے اکھیں اچ ہنجو تسی ویکھو تاں، اسے ویلے مینوں چا وکھاونے کھڈاونے۔ نجم اج پچھے کوئی خوشیاں دے بارے جے، نجم اج پچھے کوئی خوشیاں دے بارے جے، ہاسیاں دے نال چا لکھاونے کھڈاونے۔ بودیاں دا ویلا تے بناونے کھڈاونے، یاد ہے نی رل کے سجاونے کھڈاونے۔ سلامت۔